بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پنجابی ویرو، میں تہاڈا نمانا دوست اصغر پہلوان رحمانی۔ اج اک نویں گل بات لے کے تہاڈے کول آیا واں۔ رب سوہنا جدوں کسے اتے خوش ہوندا اے تے اوہنوں موقع دیندا اے کہ توں اپنی زندگی دے وچ کوئی بھلائی دا کم کر لے۔ تے جدوں بھلائی دا کم تسیں کرو گے تے لوک تہاڈے تے جھوٹیاں تہمتاں لان گے، جھوٹے الزامات لگان گے۔ تے میرا رب سوہنا ایہہ گل آہندا اے کہ میں جیہنوں چاہواں عزت دیاں تے جیہنوں چاہواں ذلت دیاں۔ جدوں تسیں بھلائی دا کم کرو گے تے اپنے ذہن دے وچ گل کر لوو کہ تہانوں لوکاں نے گلاں کرنیاں ہی کرنیاں نیں۔ حاسدین، منافقین پہلے دن توں لگے ہوندے نیں۔ 2-4 سال پرانی گل اے کہ دو چار بندے جھوٹے الزامات، جھوٹیاں پراں پراں، لیکن میرے سامنے نہیں۔ میرے سامنے اج تک اوہناں دی ہمت نہیں ہوئی کہ آن کے سامنے بہہ کے گل کر لین۔ پچھے پچھے لوکاں نوں جا کے گلاں کردے نیں جی، اصغر پہلوان اس طرح کردا، اصغر پہلوان۔ تے میں اک اللہ دے درویش بندے دے کول گیا، میں کہیا، میرے کچھ حاسدین اور منافقین جیہڑے نیں، اوہ ہمیشہ میرے تے جھوٹیاں الزامات، جھوٹیاں گلاں، جھوٹیاں تہمتاں لاندے نیں، میرے خلاف لوکاں نوں جھوٹیاں گلاں سناندے نیں۔ اوہناں کہیا، پہلوان صاحب، جو ہے نام والا وہی تو بدنام ہے۔ جس بندے نے کم کرنا اے، جیہنے معاشرے دے وچ اپنا مقام حاصل کرنا اے، اوہنوں لوکاں نے گلاں کرنیاں ہی کرنیاں نیں۔ اک پنڈ دے کلر دے وچ اک ولی اللہ سی رہندا، اجاڑ دے وچ رہندا سی۔ اوہدے آل دوالے پنڈ رہندے سن، پنج ست پنڈ سن گردو نواح، یعنی چواں طرف۔ اوہدے جیہڑے ملنگ بندے سن نا، اس درویش، اس اللہ دے ولی دے جیہڑے ملنگ بندے سن، اوہ اج اک پنڈ منگن گئے نیں، اوہناں روٹی لیاندی، منگ کے روٹی تے آن کے کھا لئی۔ دوسرے دن دوسرے پنڈ گئے نیں، تیسرے دن تیسرے پنڈ۔ ہن اک پنڈ دی اک جدوں جاندا سی، جیہڑا وی کوئی ملنگ منگن واسطے جاندا سی نا، اس پنڈ دے وچ اک کتی سی، اوہ وڑن دیندی نہیں سی۔ اوہ اینا کو بھونکدی سی کہ اوہ بندے نوں، کسے وی ملنگ نوں پنڈ چ نہیں سی وڑن دیندی۔ جنساں آپو اپنے جوہر دسن جدوں اوکھلی گھت چھڈیندیاں نیں، تے لکھ مال کھوائیے کنجری نوں، دلوں محبوب کدی نہ تھیندیاں نیں۔ نسلاں اپنا دسدیاں نیں۔ اوہ جیہڑے درویش سن، اوہ اس پنڈ دے وچ جاندے نیں، کتی جیہڑی جان نہیں دیندی۔ اوہناں بڑے تنگ سارے ملنگ ہو گئے۔ اوہناں بابا جی ہوراں دے کول اپنے بزرگاں نوں آکھیا، بابا جی، اسیں بڑے پریشان آں، سانوں اس طریقے دے نال اک کتی فلانے پنڈ دے وچ، اوہ پنڈ چ نہیں وڑن دیندی۔ بابا جی ہوراں نے آکھیا، کاسا مینوں دیو، جیہڑا منگن والا سی۔ اور اک وڈی ساری ڈانگ پھڑ لئی، سوٹا پھڑ لیا ہتھ وچ تے اس پنڈ ٹر گیا۔ تے کتی حسب معمول ویکھیا کہ بندہ منگن والا آ گیا، درویش آدمی، اوہنے اوہنوں پینا شروع کر دتا، یعنی بھونکنا شروع کر دتا اوہدے اتے۔ بابے نے پنڈ توں باہر اک روڑی سی، اوہدے تے کھلو گیا۔ سویرے 10 وجے the time اے، اوہ کتی سارا دن بھونک بھونک کے، بھونک بھونک کے، بھونک بھونک کے، یعنی کہ صبح 10 وجے توں لے کے جس 1-2 the time ہویا نا، تے کتی بھونکنا جیہڑا نا، اوہ تھوڑا جیہا مٹھی ہوئی، گھٹ ہوئی۔ بابے ہوراں نے دو قدم اگے پٹے تے کتی فیر بھونکنا شروع کر دتا۔ یعنی صبح 10 وجے توں لے کے عصر دا 3-4 دا وقت ہو گیا۔ اوہ جیہڑی کتی، اوہنے بھونکنا نہیں چھڈیا، لیکن اوہ 3-4 وجے بھونک بھونک کے مر گئی، کیونکہ اوہدی نسل دے وچ بھونکنا سی۔ اگر تساں کامیاب ہونا تے ایسے کتے لوک جیہڑے آ تہاڈے اتے بھونکدے نیں، جھوٹے الزامات لگاندے نیں، تے فیر تہانوں کامیاب ہونا، تسیں اوہناں ول نہیں ویکھنا۔ تسیں اپنی زندگی جیہڑی، اگر تسیں کامیاب اپنے آپ نوں ویکھنا چاہندے ہو تے کتیاں بلیاں ول نہیں ویکھنا، تساں کامیاب ہونا اے۔ مینوں بابا جی ہوراں دی بڑی گل پسند آئی۔ اور فیر میں ویکھیا، جیہڑے لوک میرے تے، میرے حاسدین مخالفین میریاں گلاں کردے ہن، میرے خلاف جھوٹے پراپوگنڈے کردے ہن، میں ویکھیا اوہ وچارے خود ذلیل ہوئے۔ مینوں اس بزرگ دی گل بڑی چنگی طرح یاد اے۔ اور اک اللہ دے بزرگ، میں اللہ دے ولی اس دور دے آکھاں گا، حاجی سیف اللہ زیار صاحب، میں رحمانی ویلفیئر ٹرسٹ پاکستان دے چیئرمین نیں، میرے استاد محترم نیں، مینوں ہمیشہ ایہہ گل آہندے ہوندے نیں، آہندے نیں، اصغر، انسان دنیا دے وچ سارے کامیاب ہو جاندے نیں، لیکن انسان مردا کامیاب کوئی کوئی اے۔ اگر تسیں کامیاب ہونا چاہندے ہو تے اوہدی مخلوق نوں راضی کرو۔ میرے صدر رحمانی ویلفیئر ٹرسٹ پاکستان دے طارق محمود صاحب دی مینوں بہت چنگی طرح گل یاد اے۔ میں کئی وار اوہناں نوں ایہہ گل آہنا کہ صدر صاحب، میں بڑا پریشان، لوک جھوٹے الزام لگاندے نیں۔ اوہناں نے، اصغر یار، توں کیوں پریشان ہونا؟ توں اپنی ذات واسطے کم کرنا اے؟ جی نہیں۔ کیہدے واسطے کرنا اے؟ اللہ دی رضا واسطے کم کرنا اے۔ تے فیر اللہ نوں فکر ہونا چاہیدا اے۔ اور واقعی میں ویکھیا کہ جیہڑے لوک حاسدین منافقین سن، وقت گزر گیا، اج اوہناں دا کوئی ناں لین والا کوئی نہیں۔ اوہناں دے ایہہ دنیا دے کتے، کتیاں بھونکدیاں رہنیاں نیں، راہیاں نے لنگھ جان۔ اپنی زندگی چ اگر تساں کامیاب ہونا اے تے کدی کسے حاسدین مخالفین دی پرواہ نہیں کرنی۔ صرف اپنے رب نوں یاد رکھنا اے۔ میرا ایمان اے کہ تسیں کدی ہارو گے نہ۔ رب راکھا۔